أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات سارے بیٹھے اونچی آواز نال صلوات پڑھو. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمؤمنين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين صلوات سيد سكلاين الشمس المشرقين والمغربين جد الحسن والحسين أبي القاسم محمد جي صلوات حسین لین دی جھل پر چیر تی اکبر حقال پیدار تے اون حقال نیا قدام اثار کیتا تشبیر دی پاک نظر. بسم اللہ میں نہ کراں اون حقال نیا قدام اثار کیتا تے شبیر دی پاک نظر تے روان والے آزادار اویلے حالت کیری آئی او ودا وچ میدان دے حق لا مارے او راکھ سید ہاتھ وی جگر تے روان والے اکبر دا بابا دا ودا کوئی ہوئے ہا جڑا گھن جلے ہا نپ بازو لا شکبر تے روان آلے علی اکبر دا بابا روان آلے علی اکبر دا بابا کہتے باویں سوکھے علی اکبر دی لاش تے آ بیٹھے علی اکبر دے لاش تے آ کے آدھا بیٹھے اگے